رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وآله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. حسنین وچارے نے سرکار دی آمد تے حسنین وچارے نے سرکار دی آمد تے خوش ہیں ستارے نے سرکار دی آمد تے مسکین یتیمات دکھیا دے دلائیں اندر مسکین یتیمات دکھیا دے دلائیں اندر آئے خوشیاں دے ہلارے نے سرکار دی آمد تے آئے خوشیاں دے ہلارے نے سرکار آمد تے اس دائی حلیمہ دی سبحان اللہ ماڑی جئی کلی دے اس دائی حلیمہ دی ماڑی جئی کلی دے ہوئے وار نیارے نے سرکار دی آمد تے ہوئے وارے نیارے نے سرکار. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات نے فرمایا هو الذی ارسل رسولہ، فرمایا میری ذات ہوئے جنہیں رسول کریم صلی اللہ علیہ وسلم نو بھیجیا ہے بالہدا، فرمایا ہدایت یافتہ بنا کے، ودین الحق اور دین حق دیتا لیظہرہ علی الدین کلے،
تاکہ غلبہ کرے تمام ادیان دے اتے. وکفا باللہ شہیدا. میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم تسی اپنی زبان چو ارشاد فرما دیو کہ اللہ ہی میرے واسطے کافی ہے. حضرات محترم اج خالص میلاد محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم عرض کیتا جائے گا. جدا باپ حضرت عبداللہ ہوئے, جدا باپ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ ہوئے, اور جدی ماں حضرت آمنہ ہوئے. آمنہ لفظ امن چو نکلے ہے, آمنہ لفظ امان چو نکلے ہے, آمنہ لفظ جڑا ایمان چو نکلے ہے, آمنہ لفظ جڑا امانت چو نکلے ہے. ذرا غور کرو, جدی ماں امن والی ہوئے تے جدا ابا حضرت عبداللہ ہوئے, پھر وہ دی چولی چ رحمت للعالمین نہیں ہونا سی, اور پھر کنے ہوئے. جی جی سیدہ فرماندیاں نے کہ اللہ دے حکم دے مطابق جدو میرا سونا میرے بطن وچ امانت بن کے آیا, امانت جدو میرا سونا میرے بطن وچ امانت بن کے آیا, تے جس دن حضور ماں دے بطن وچ آ گئے نا, پورا سال رب نے کسی نو تھی دیتی نہیں. سنو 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 ملا کے سنو, پورا سال رب نے کسی نو بیٹی نہیں دیتی. میں پوچھے مولا وجہ؟ فرمایا مصطفیٰ نو بنا کے بھیجیا سی رحمت, تے رحمت دے اتے میں نقطہ اس واسطے نہیں پہن دیتا جے تیاں جمبن گیا تے لوگ رون گے, میں ان محمد دے صدقے کسی نو رون نہیں دینا. کیوں محمد لوگ تے کہندے نے نا ولادت دی رات, سیرت والے کہندے نہیں پورا سال اللہ نے کسے دے گھر تھی نہیں دیتی جدو محمد ماں دے بطن وچ امانت بن کے چلا گیا. اور پھر دیکھیے بطن ہوئے آمنہ دا, آپ ہوئے امانت دی شکل, وجود ہوئے امین. تے میں پوچھے سونیا جتھے آیا وہ کی ہے؟ ہاں جی, آپ ہوئے امانت دی شکل, وجود ہوئے امین, تے بطن ہوئے آمنہ دا. تے آواز آئی والتین والزیتون وطور سینی وہذا البلد الامین. فرمایا شہر بھی امین, وجود بھی امین, بطن بھی آمنہ, آپ امانت. آپ جدو کملی والا ماں دے بطن میں جو پہلی راتی آیا, جا کے سنو جا کے, جدو کملی والا ماں دے بطن میں پہلی راتی امانت بن کے آیا, سیرت دیاں کتاباں نے دسیا مشرق دے جانور مغرب دے جانوراں نال گلاں کرن لگ پے. تے گلاں کی کردے نے پتہ ہی دوجا کہندا قادا, کہندے نے آ گئے نے کون جنہاں دیاں اڈیکاں لگیاں سن, اج محمد ماں دے بطن وچ آ گئے. اج محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ماں دے میاں صاحب فرماندے نے سکھ سکیندیاں اے مدت گزری, یار لی پھیرا اے پایا, او ربا میرے اے یار ملن دا وقت کیوں نہیں آیا. مکے دے ڈنگر, مکے دے ڈنگر
سارے ہی گلاں کرن لگ پے. جاگ دے ہو؟ جاگ دے ہو؟ میں تے نہیں دے جاگ دے تسی. مکے دے ڈنگر گلاں کرن لگ پے. دوجی گل تریجی گل ایک ایک گھر وچوں مشک امبر کستوری نال ود کے خوشبوئاں آن لگ پیاں. سنو قرآن. مولانا آگے آ جاؤ رستہ دے دو. فرمایا انی لا یجد ریح یوسف. توجہ توجہ. انی لا اجد ریح یوسف. فرمایا اگر یوسف علیہ السلام دا کرتا فجی پیغمبر دے وجود نہ لگے کرتا مصر وچوں چلے ابا کنیان وچ خوشبو پیا سونگدا میرے پتر دے کرتے دی خوشبو آ رہی ہے. مولانا نیف چشتی صاحب الحمدللہ ساڑھے پدرینہ دوست نے بڑی شفقت ہے. آپ فرماتے رہے انی لا یجد ریح یوسف. فرمایا یوسف علیہ السلام دا کرتا اگر پیغمبر دے وجود نال لگ جائے اس کرتے وچ طاقت آوندی ہے مصر چوں چلے. باپ کہندے نے میں کنیان وچ خوشبو پیا سونگنا وا. جے یوسف دے کرتے دا یہ حال ہے جدوں محمد ماں دے بطن وچ آیا پھر سارا جگ خوشبو. فرمایا اگر ماں دے بطن وچ سونا آوے اچھی کہو سبحان اللہ یار. ماں دے بطن میں سونا آوے محمد مصطفیٰ آئے بہاراں مسکرا پیا. کملی والا جدو ماں دے بطن میں آیا جننے سکے مکے دے درخت سن ہرے ہو گئے جنیاں خشک زمیناں سن شاداب ہو گئیاں ہر پاسے واجائیں آن لگ پیاں. پتہ لگ گیا مشک تے امبر کستوری جناب مکے دے کے گھر وچوں خوشبو آن لگ پئی. چوتھی گل سن مولانا دریاواں تے سمندراں دیاں مچھلیاں پانی دے وچوں سر کڈ کے کہندی تینوں مبارک ہوے. دوجی کہندی نہیں کاجی مبارک ہوے. آندی نہیں سونا آ گیا جے. اچھی کہو اچھی کہو. یہ پاکستان والے میلاد نہیں مناندے بیرون ممالک والے میلاد نہیں مناندے. نبی دے آن دے چاہ ڈنگراں وی کیتا. نبی دے آن تے چاہ مکے دے ایک گھر نے بھی کیتا. نبی دے آن تے چاہ جڑا ڈنگر خوشی نال بولن لگ پے. نبی دے آن دے چاہ دے نال نبی دی آمد دی وجہ تو مچھلیاں بھی بولن لگ پیاں بلکہ مشرق دے جانور مغرب دے جانوراں نال گلاں کرن لگ پے. تے آوازاں کی آوندیاں نے آمینہ دی گود نوں سجان سونا آ گیا. پڑھ لو حضرت منہ کھول کے تانوں وی اللہ اللہ آمینہ دی گود نوں ملاد پڑھنا ذرا ملاد پڑھنا. ملاد حضور دی آمد دا نام ہے حضور دے ذکر دا نام ہے حضور دی ولادت دا نام ہے. ذرا پڑھ لو آمینہ دی گود نوں سجان سونا آ گیا. اے آمینہ دی گود نوں سجان سونا آ گیا. بڑی گل ہے سلطانی صاحب. منہ کھولو ذرا منہ کھولو ذرا ملاد سارے پڑھ لئیے. اے آمینہ دی گود نوں سجان سونا
کملی والا ماں دے بطن وچ آ گئے سیرت دیا کتاباں نے لکھیا 2 مہینے گزرے 2 مہینے گزرے نبی دا ابا تجارت واسطے ملک شام گیا واپسی تے نظام قدرت دے مطابق شے سے جوڑ سنگت دے ڈیٹھے علامہ چیتی صاحب تے آخر بتھاں پیاں جنہ باجو ایک پل نہیں سجاؤں دی او شکلاں وی ٹر گئیاں سالک صاحب ذرا غور کرنا جوانی وچ پتر جان جوانی وچ پرا جان نہ پرا پل دینے نہ پتر پل دینے جوانی وچ ماں پیو جاوے ماں پیو بھی نہیں پلدا عبد المطلب کہندے نے 10 پتراں وچوں جڑا سونا سی مولا ہو تے تو لے لیا آمنہ دی گود بھی خالی ہے میں بھی کر جانا وا اے 15ویں صدی دا عاشق غازی عبد الرحمان چیما اج بھی جا کے انہاں دے گھر ویکھ لو جتھے جاندی واری جوان پتر کپڑے ٹنگ گیا ماں نے کپڑے نہیں اتارے بہنا نے کپڑے نہیں اتارے ابے نے کپڑے نہیں اتارے میں پوچھا کپڑے کیوں نہیں اتارے کہندے نے جڑے ویلے اندر اسی جانے غازی دی یاد تازہ ہو جاندی ہے ایمانداری نہ دسو او 3 بہناں دا ایک ویر پردیسی اگر جاندی واری کپڑے ٹنگ گیا اج توڑی ماں نے نہیں لائے پیو نے نہیں لائے بہناں نے نہیں لائے مسلمانہ ذرا غور کر کے ویکھ لے نہ ماں نے کپڑے ادھر وے ہوئے انیا ماں نے کپڑے نہیں لائے بہناں نے کپڑے نہیں لائے مسلمانہ ذرا سینے تے ہاتھ رکھ کے گل سن ماں نے کپڑے نہیں لائے پرا تے ہے ہی نہیں کلا پتر سی ماں نے کپڑے نہیں لائے پیو نے نہیں لائے بہناں نے نہیں لائی تے پھر نبی دا دادا ہوئے تے کعبے دا متولی ہوئے کعبے دا متولی ہوئے تے جناب جدہ 10 پتران دے وچوں سونا پتر میری دھیان نہ گل سنی 10 پتران دے وچوں سونا پتر جاوے تے پھر فرماند نے جدوں اندر جانا وا تے خیال آندا ٹر گئے نے دلدار دلاں دے تے وطنوں چک مہارا بستی سنجی او دس دی یارو تے کنڈ دتی جد یاراں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ سلطانیہ اج بھی ذرا نعرے نہ مارو اج بھی ذرا دھیان مار کے ویکھ لو دھیان مار کے ویکھ لو جس دا جوان پتر جائے باپ کدی او چوک اندر کدی او چوک اندر تے جڑا کعبے دا متولی ہوئے حضرت عبد المطلب نے ایک دن خانے کعبے دی موہٹ پھڑی دروازہ کعبہ دا پھڑ کے اچھی اچھی رون لگ پے یا اللہ بغیر منگن تو دین والے اللہ میں تیرے کولو زر نہیں مانگدا زیور نہیں مانگدا میں تیری بارگاہ وچ ایک تمنا پیش کرنا پیا مولا کریم میرا جوان پتر ٹر گیا ہے آمنہ دی چولی وچ کوئی پتر دے دے جدو میں کچی جی کلی وچ جاواں مینوں عبداللہ دی نشانی نظر آ جائے آمنہ روندی ہے میرے کولو آمنہ روندی ویکھی نہیں جاندی ہاتھ پہ غیبی وچوں آواز آئی عبد المطلب تو تے 2 دلاں دا سکون پیا منگنے میں آمنہ نو
इंज दा पुत्र देवांगा जिदी मीम विच दुआ जहाना दा सुकून होवे। फरमाया मैं सैयदा आमना नूं इंज दा बेटा अता करांगा। आप फरमानियां ने जदों पहला महीना आया ना मेरे दरवाजे नूं दस्तक हुई, मेरे दरवाजे नूं जदों दस्तक हुई ना लम्मा जा कद सोहणियां अखां ने 14वीं रात दे चन्न वांगू चेहरा चमकदा पिया। उन्हें मेरे सिर ते हथ रख के आख्या धीए मुबारक होवे। मैं उन्होंने कहनी आ बाबा मुबारक ते देन दे हैं, मेरा तो सुहाग उजड़ गया है, मेरी तो जिंदगी का साथी टुर गया है, तू कादियां मुबारक दे रहे हैं। उस आख्या आमना फिक्र न कर, गम न कर, रब तेनू पुत्र अता करेगा जड़ा नबियां दा सुल्तान होवेगा। रब तेनू बेटा अता करेगा जड़ा नबियां दा सुल्तान होवेगा। फरमांदी ने पहले महीने भी मुबारक मिली, दूजे महीने भी मुबारक मिली, हत्ता के 9 महीने किन्ने पहले महीने तो लैके 9 महीने नबी आउंदे रहे। 9 महीने नबी आउंदे रहे, नबी आके मुबारकां देंदे रहे। अच्छा आप फरमांदियां ने सोना मेरे बतन में सी। हजूर दी मां दी इनफरादी शान सुनो। निजामे कुदरत के मुताबिक पहले महीने तो लैके 9वें महीने तक पेट दा बढ़ाओ चढ़ाओ है, लेकिन जदों हजरत अब्दुल्ला फौत हो गए अमानत दी शक्ल मां दे बतन विच सी। हुक्म होया मुहम्मद दी मां है, हुण तू बन्ने भी निकली तो मैं उंगल उठदी किसी वाल वेखण नहीं लगा कि कोई उंगल चुक के कहे कि ऐ मुहम्मद दी मां जा रही है। फरमाया मैं वजूद भी इत्थे ही रखांगा, पुत्र भी अता कर देवांगा। पूरी कर दियांगा। वाह नबी दी मां, नबी दी मां मैं किसी दी उंगल उठदी वेख ही नहीं सकता कि कोई आखे है मुहम्मद दी मां जा रही है। अब्दुल मुतलब भी कहते ने मैं घर विच रह के मैनू शक पैंदा सी कि कोई गल भी नहीं, मैनू घर विच रह के मैं भी हैरान सा कि ऐसी ते हालत नजर ही कोई नहीं आ रही कि अल्लाह ने बेटा भी अता कर दिता। नबी पाक दी मां फरमांदी है 2 बारी हजरत अब्दुल्ला दे फौत होने तो बाद मैनू जरूरियात जिंदगी वास्ते घरों निकलना पिया। तवज्जो है जरा, घरों निकलना पिया। सानू कित्थों ये संदा मिलियां ने? जरूरियात जिंदगी वास्ते विशाले हजरत अब्दुल्ला तो बाद मैंने 2 बार जरूरत पई है, मैं निकलियां बाहर ते सोना ते मेरे कोल सी ना अमानत, ते मैनू भी पता सी मैनू कोई ऐसा आरजा ही नहीं सी, मैनू कोई ऐसा बोझ ही नहीं महसूस होया, मैनू कोई औरतां वाला ऐसा आरजा महसूस नहीं होया। उंज एक दिन मैं वेख्या कि मेरे पैर दे थल्ले जड़ा पत्थर आउंदा है ना वो मोम हो जांदा। नबी दी मां दा शान सुनो। आप फरमांदियां ने जड़ा पत्थर मेरे पैर दे थल्ले आउंदा है, शहबाज भाई ओ पत्थर मोम हो जांदा है। मैं आनी आ रब्बा मेरा ये ना पार ते नहीं, पत्थर क्यों मोम हुंदा है? तारीखुल खमीस वालियां आखिया नबी दी मां दे कान विच आवाज आई, आमना जड़ा सोना शिकम विच लेके जा रही है एदी शान है, पत्थरां वल वेखेगा पत्थर भी मोम हो जाणगे। मेरे पीरे बाहू और फादे सुल्तान चौधरी मोहम्मद अख्तर सालिक साहब जब गए ना पत्थरों वाल, आप फरमा ले तस्बीह दा तू कसबी बनियो ते दम मारे बलिया
دامن کا تو ایک نہ پھیرے مل مل تل تل مل مل دامن کا تو ایک نہ پھیرے تے گاج پوے پنجویں آہو دین لگیا گل گھوٹو آوے تے لین لگیا چٹ شی آہو پتر چت جناد میرا کامل باہو اتھے زایا بسنا میاں کیا بات سلطانی صاحب سبحان اللہ آپ فرماندیاں نے دوجی واری مینوں پانی دی لوڑ پئی کدی بولو کیونکہ صحرائے عرب وچ تے پانی ہے ہی کوئی نہیں سی ہن تے بڑی فراوانی ہے نا ہن تے ایڈیاں خوشیاں دے معاملے نے کہ مدینے وچ بھی آب زمزم ملدا ہے مدینہ پاک وچ بھی آب زمزم ملدا ہے تے ادوں پانی دی قلت اچھا فرماندی نے میں پانی لین گئی نا تے کنویں دے کنارے تے کھلوتی ڈول سی چھوٹا رسا سی چھوٹا کنواں بڑا ہی ڈونگا بڑا ہی گہرا میں بتقاضۂ بشر ہو کے سوچنی ہے پئی اگر میں کمر نو ٹیڑیاں کراں ہو سکتا کوئی عارضہ نہ ہو جاوے فرماندی نے جے دلیل پہ کر دی ساں کون ہے نبی دی ماں سارے کہو سبحان اللہ میں تانوں عاشقاں دیاں گلاں سناواں علامہ مفتی محمد احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ مصنف دیگر کتب دے مصنف اور تفسیر نعیمی دے مصنف آپ فرماندے نے میں حج کرن گیا تے میں سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا دے نام دا عمرہ کیتا عمرہ کر کے میں رات نو لیٹ گیا تے وقت جاگے اکھاں ننگیاں نے اماں جی آ گئے ہاتھ میں چنج کتاب پھڑیے فرمان لگے بے آمد جی میں تیرے نبی احمد دی ماں آمنہ ہوا میں تیرے نبی احمد دی ماں آمنہ ہوا تو میرے نام دا عمرہ کیتا جی اماں جی عمرہ کیتا فرمایا پھر میں میلی نا تو میرے نام دا عرض کیتی اماں جی بڑی شفقت فرمائی تے ہاتھ چ کی پھڑیا جے فرمایا جنیاں کتاباں میرے سونے دی یاد وچ لکھنا ہے نا میرے سونے نے قبول کر لی نا میں تینوں دسن آئی میں تینوں دسن آئی جنیاں کتاباں کم ماواں ہویاں جوان تے بہت یاروں کملی والے دی ماں ورگی ماں کوئی نہیں نام دنیا تے ہوئے نے بہت یاروں پر محمد دے نام ورگا مائیاں ہویاں جنگال تھے بہت یاروں مایا ہو یا جہال تے بہت یاروں کملی والے دی ماں ورگی آکھوئے کملی والے دی ماں ورگی کوئی نہیں نام دنیا تے ہوئے نے بہت یاروں پر محمد دے نام ورگا سبحان اللہ
جو جناب چودھری محمد اختر سالک صاحب حضور دی ماں حضور دی والدہ عام ماں جڑی نا عام ماں حضور نے فرمایا روزہ رکھو گے تو روزے دار ہو نماز پڑھو گے تو نمازی ہو توجہ ہے ذرا ہاتھ کھڑے کرو ہاں جی کوئی نہیں توجہ سبحان اللہ فرمایا روزہ رکھو تو تد روزے دار ہو نماز پڑھو تو تد نمازی ہو صدقہ کرو تو پھر سخی ہو فرمایا حج کرو تو پھر حاجی ہو فرمایا یہ سارا کچھ کرنل تعلق رکھدا ہے فرمایا ماں پیو دا تیرا ایک ایسا وجود ہے پاویں کافر بھی ہوئے نا ادبو نہ پراؤں میں ادبو نہ پراؤں میں تے پھر نبی دی ماں بولو بولو اگر استنے حنانا اللہ تو انو مکے تے مدینہ پاک لے جائے اچھی کبو آمین اپنی آنکھاں نال جا کے ویکھ لو استنے حنانا اجے بھی او تھماں دے وچوں مدینے دے تھماں وچ ایک تھم مسجد نبوی وچ ہن وی آوے اونوں تھم نوں پوچھیا بھی تینوں اے شان کتھوں ملی ہے اس آکھیا نبی نے مینوں کنڈ نال لایا لا کے حضور نے خطبہ دیتا پھر ممبر بنیا میں علیحدہ ہویا پھر میں رون لگ پیا میں لکڑی ہو کے رون لگ پیا میں پوچھیا بھی تو کیوں رویا ہو سکیا نبی دے نال لگن نال بولی بھی آ گئی رون بھی آ گیا عشق بھی آ گیا اگر لکڑی رسول کریم صلی اللہ علیہ وسلم دے وجود طیب نہ لگے تے او دی ایک کفیت ہو جاندی ہے تے جے امتی حضور دے قدماں نال لگے تے پھر او دی شان کیسی ہوے گی ذرا غور تے کرو اگر لکڑی جڑی ہے اس نے حنانا حضور تھلے اترے فرمایا اور یقین جانو علامہ جامی صاحب فرماندے نے حدیث سے چاہندا ہے جویں میرے دوستو اٹھنی نہیں بلک دی اس طرح کر کے آواز آئی میرے مصطفیٰ فرمایا صحابہ روندا کون ہے عرض کیتی آقا تھم پیا روندا ہے میرے مصطفیٰ نے فرمایا تینوں کی ہویا عرض کیتی سونیا مینوں ایک گل تے دس میں تیری کنڈ نہ لگ دساں تے جنوں تسی کنڈ دے چھڑو دے پلے رہندا کی ہے کملی والیا جنوں تسی کنڈ دے چھڑو او دے پلے رہندا کی ہے تے کملی والیا میں تے رونا اس گل تو کہ کنڈ دے چھڈی جے حضور فرمایا جی آکھے تے تینوں سدا ہی ہرا کر دیاں فرمایا چل پھر تم ہی بندیاں بہشت وچ جائیں ایمانداری نے دس جڑی لکڑی رسول دے وجود نہ لگے او تے جنت وچ جا نہیں سکدی او تے دوڑ کے جنت وچ جاوے تے جس ماں دے شکم وچ 9 مہینے محمد نے قیام کیتا تینوں دوزخ دے واسطے ہی لبھی ہے اس ماں واسطے تیرا دھیان ادھر جاتا کہ نبی دی ماں دوزخ جائے گی ذرا غور تے کر کے دیکھ لے تیری ماں دی حالت ہے صحابہ نے پوچھا کملی والیا ماں پیو دی عظمت کی ہے ماں پیو دا مقام کی ہے میرے مصطفیٰ نے فرمایا چاند تے رب کولو جنت لے دین چاند تے رب کولو تینوں جہنم لے دین میرے تیرے ماپیاں دا یہ مقام ہوئے تے مصطفیٰ دی ماں نو ایڈا کمزور کیوں سمجھے او بولو تے صحیح یار مصطفیٰ دی ماں نو اتنا کمزور کیوں سمجھ دے ہو اگر صبح تو لے کے شام تک اگر شام تو لے کے صبح تک ساری زندگی تو رب دی بارگاہ وچ متھے کسا کسا کے سجدہ کرے پھر بھی آمنہ دا احسان نہیں دے سکدا کیونکہ آمنہ دی چولی وچ محمد آیا ہے محمد نہ آیا ہوتا تینوں امتی کون بناندا مائیاں ہویاں جانتے مینوں مست کرو یار میں حضور دی ماں دا ذکر کر رہا مائیاں ہویاں جانتے بہت یارو کملی والے دی ماں ورگی اے ماں اے کوئی نہیں نام دنیا تے ہوئے نے بہت یاروں پر محمد دے نام ورگا حضور دی ماں فرماندی نے میں کنویں دے کنارے تے گئی
چو صاحب ماں کہندی ہے نبی دی میں کنویں دے کنارے تے گئی ہاں رسا چھوٹا حاجی صاحب ڈول چھوٹا تے کنواں بڑا ڈونگا سوچی پئیاں کمر نو ٹیڑیاں کراں پانی نہیں نکلنا فرماندیاں نے اجے میں دلیل پئی کردی ساں کنویں دا پانی ابلیا کنڈیاں تے آ کے میرے پیراں دا طواف کر کے بوسا دے کے کہندا ہے آمنا پانی دا قادا فکر کرنی ہے انا آیا تو اینا کل کوثر دا بارش تے تیرے کول پانی دا کوثر دا وارث تے اللہ جاندا ہے اے تے نبی دی ماں ہے نا میں سیرت دے باب وچ انج دا بھی ایک باب ویکھیا ہے بٹ صاحب کی حافظ صاحب عرفان صاحب کی کہ حلیمہ دیاں بکریاں دے پیچھے جدو کملی والے جاندے سن نا بکری جڑے کھوہ تے کھلوندی سی ڈول کڈن دی لوڑ نہیں سی پیندی پانی آپے ہی آ جاندا حضرات محترم جڑے ویلے او وقت آیا سہانا وقت آیا اعلیٰ حضرت عشق تو ہی علامہ چشتی صاحب قربان جاواں چودھری محمد اختر صالح صاحب اعلیٰ حضرت بریلی دے حالاں نبی پیدا ہو رہے ہیں مکے وچ کیا فرماتے ہیں جس سہانی گڑی چمکا طیبہ کا آج تو ایک فلسفہ سمجھاواں مولانا شہباز سلطانی صاحب کی فرمایا جس سہانی گڑی چمکا میں کہ نبی مکے پیدا ہونے دے تو طیبہ دا چاند کہن دے کی وجہ آپ نے فرمایا گالے میں اس حدیث تے عمل کیتا ہے کہ نکیاں نکیاں کڑیاں نے نا نکیاں بالاں نے نا قومی نے جارے دی تیاں نے نا کوٹھیاں تے چڑھ کے نا جد دف بھی جانی ہے نا تے ادھر نبی نہیں آنا ہے نا تے انہاں پھر آکھنا تالا البدرو علینا تالا البدرو علینا تالا البدرو علینا ایمانداری نہ دسو او مدینے دیاں بچیاں نو بھی محمد بشر نہیں نظر آیا تو کتے لگا پھرنا مدینے دیا بچیاں نو بھی محمد بشر نظر تم تی ہو کے بشریت ٹک گئے نکیاں نکیاں بالا انہوں نے کسے پڑھایا سی دوروں میں آکڑا تالا البدرو پڑھ لو تکے دیو شہیدو پڑھ لو تالا مولوی کو سواد ہونا چاہیے اپنا منہ سیتا رکھ دے بولو ذرا تالا البدرو علینا اعلیٰ حضرت فرمان جس سہانی گڑی چمکا طیبہ کا چاند حضور دی ولادت دا ٹائم آیا حکم ہویا جہنم دے درمان جی مولا جہنم ٹھنڈی کر دے جنت دے دربان جنت سجا دے جبریل اور آمینہ آمینہ فرماندی نے میرے کان وچ آواز آئی سیدہ سونا چولی چاجے 3 دن ادھر دا بوہا نہ کھولی سنو گلا 3 دن ادھر دا بوہا نہ کھولی آپ فرماندی نے میں آکھیا اے پتہ نہیں کون بولدا پیا بھی آ بوہا نہ کھولی منڈے ہون تے چاہ ہوندا ہے تے بوہا بند کرن دا مطلب کی ہے فرمایا 3 دن آمنہ ادھر دا بوہا نہ کھولی وے کون ہے فرمایا رب والا حکم پیا ہوندا ہی آمنہ سونا چولی چا گیا 3 دن ادھر دا بوہا نہ کھولی جنہ چکر فرشتے محمد دی زیارت نہ کر لین بشر اندر نہ ہوے علامہ قاری شفیق صاحب کیسا شان ہے میرے آقا دا ہاں اچھا جی دادے نو پتہ لگا صبح دی بینی ہوا گئی نا تے دادا کہندا میں کعبے چیسا میں ویکھے تے کعبہ جڑا نا مقام ابراہیم ال چکیا پیا ایک گل دوجا کعبہ جڑا نا حتیم کعبہ ال چکیا پیا تے حتیم کعبہ دا رخ آمنہ دے ویڑے والے تے میں کہنا پتہ نہیں کعبے تینوں کی ہو گیا ہے اج تو کدے وال چکیا پیا کعبے چوں آواز آئی عبد المطلب مبارک ہووی تیرے گھر پوترا آ گیا جڑا کعبے نو قبلہ بنائے گا میں چکانا تے کی کراں سیرت حلبیہ والیاں نے لکھیا 3 دن
3 ਰਾਤਾਂ ਕਾਬਾ ਵਜਦ ਵਿੱਚ ਰਿਹਾ। ਸੁਣੋ ਗੱਲਾਂ ਯਾਰ, ਸੁਣੋ ਗੱਲਾਂ ਯਾਰ। 3 दिन ਤੇ 3 रातां तेरी आमद थी कि बैतुल्लाह मुजरे को झुका। बरेली दे ताजदार फरमाने ने तेरी आमद थी कि बैतुल्लाह मुजरे को झुकाओ। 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 तेरी हैबत थी कि हर बुत थर थरा के गिर गया। जनाब काबा हुजूर दी आमद विच 3 दिन बोलो चा करदा रहा। नबी दे दादे फरमांदे ने मैं हौली हौली टुर के ना गया, देखा तो कोई बूहे अगे बंदा खलोता है। मैं ना अपनी आदत नाल चिटी साहब अपनी आदत नाल लंघन लगे घर जो सी ते उन्होंने हाथ नाल आख्या पिछाड़ बाबा। भाई साहब उन्हें आख्या पिछाड़ बाबा। उन्हें राम ने बोला घर मेरे पुत्र दा। उन्हें आख्या बाबा तेनों आख्या इत्थे खलोता रहो, बाबा तेनों आख्या इत्थे खलोता रहो। उस आख्या कोई गल कर करने वाली घर मेरा। उस आख्या घर तेरा नौकर मैं वां। घर तेरा ही है पर इस बूहे दा अज नौकर तू काहदा नौकर है? उस आख्या जी नौकर इस वास्ते सोना आ नहीं गया उतों आर्डर है कि जिन्हें जिक्र फरिश्ते ने मुहम्मद दी दीद करन बंदा अंदर कोई ना जावे। जनाबे मान जड़े वेले हजूर दे दादा फरमांदे ने मैं अंदर होया। बाज मरतबा ना दुख नाल गम नाल अथरू आउंदे ने। मैं इंज भी वेख्या बोलना बाज मरतबा खुशी नाल भी अथरू आ जांदे ने। नबी दे दादे दे कोई अथरू डिगे खुशी दे आलम विच या अल्लाह तेरा शुक्र है मेरे गए हुए परदेसी पुत्र दी कोई निशानी आ गई है। या अल्लाह तेरा शुक्र है। हुण देखो इधर नबी आ गया, उधर यमन दा शहर है, बुत कदे विच आमर बैठा है, उहदी बीवी भी दोवें गए ने ते वेंदी है कि आमर कहंदा है कि लैंदे चढ़दे बुत कदे च नूर मैनूं नजर आया। उस नूर ने मेरियां बातन दी अखां खुलियां, बातन दी अखां खुलियां ते मैं आसमान दे बूहे खुलदे वेखना पिया। उदू बाद मैं कि वेखना आसमान दे दरवाजे मैं खुलदे पिया वेखना है ना। आसमान दे दरवाजे मैं खुलदे पिया वेखना। जे दरवाजे खुलदे वेखना पिया तो हजरात जरा तवज्जो करो, दरवाजे खुलदे ने पे। कहंदा है मैं उसे वेले इरादा कर लिया नूर वाले महबूब तुसी सच्चे हो, तुसी सच्चे हो, सच्चे हो, सुच्चे हो। मेरी बड़ी देर दी बच्ची एक बीमार है, आवाज है, मरीज टुर नहीं सकती। अगर मैं उतली बिल्डिंग ते थल्ली बिल्डिंग ते जावा मेरी बच्ची मैनू टुरदी नजर आवे मैं तेन मक्के मिलन आवां। कहंदा जेड़े वेले आमर कहंदा मैं उतली बिल्डिंग तो थल्ले आया मेरी बच्ची टुरदी है पई। मैं बच्ची नू बड़े आराम नाल पुछना तेनू केड़ा तबीब मिलिया, तेनू केड़ा हकीम मिलिया? वो बड़े आराम नाल कहंदी अब्बा जेड़ा तेरे कोलों उधरों लंघ गया ना। हुण कुरान पढ़ा उच्ची कहो यार सुभान अल्लाह। अज की होया तुहानू जे मैं मौजना द्वारा अल्लाह ने फरमाया या अय्युहन्नास क़द जाअतकुम मौइज़तुम मिन रब्बिकुम व शिफ़ाउन लिमा फ़िस सुदूरि व हुदान व रहमतुल लिल मुमिनीन व नुनज़्ज़िलु मिनल क़ुरआनि मा हुवा शिफ़ाउन व रहमतुल लिल मुमिनीन। फरमाया लोगो तुहाडे रब दी तरफों तुहाडे वल
نال نصیحت آ گئی، میرا محبوب سینیاں دا شافی آ گیا، میرا محبوب جڑا ہے یہ تواڈے واسطے شفا لے کے آ گیا۔ باپ پوچھدا بچی تینوں شفا کتھوں ملی ہے؟ ابا اس سونے دی برکت نہ شفا مل گئی۔ اچھا تیے پھر او سونا بیوی نو کچھ دن بعد کہندا کلی جلیا اینو سنبھال میں چلے ہوں مکے۔ چھوٹی جی گل کر دینا، میں چلے ہوں مکے۔ بیٹھے رہا جے ایک بڑا پیارا نعت خان ساڈے دوست آیا، صرف 2 منٹ دے کول 2 جملے حضور دی شان دے سنیں گے، پھر بعد پروگرام جاری۔ حضرات مکے آ گیا، پوچھدا یار ایتھے کو عبد المطلب ہے؟ انہیں بندے نے کہا ہوا ہے جی، تھوڑے دن ہوئے نے اللہ نے انہوں نے گھر پتر دیتا ہے۔ کہنے لگا یار میں بھی انہوں ہی ملنا آیا۔ مولانا غور کرو، میں بھی انہوں ملنا آیا۔ اور مکی اگے اگے ٹر پیا، یمنی پیچھے پیچھے ٹر پیا۔ حضور دے بوئے نے جا کے مکی نے جب دستک دیتی نا، اگو نبی دا دادا باہر نکلیا، ویکھ کے کہنے لگے کدھروں آئے ہو؟ کہنے لگے جی میں مکے چوں ہوں، اے یمن چوں ہے۔ تینوں کی کام ہے جو آنا؟ اس نے کہا بابا کو بچہ آیا ہی، بابا کو بچہ پیدا ہویا ہی، اے آہو اے محمد نامی، اے آہو اے بابا نو بنے لیا۔ اگو نبی دے دادے نے کیا حضرت صاحب کہ تو پرونا ہے تے ساڈے گھروں کچھ کھا لے، ساڈی عادت ہے پہلو خدمت کرنے آ، تواضع کرنے آ، پھر کوئی اور کام کرنے آ، اسی ہاشمیاں۔ انہیں آکھیا میں کھان واسطے نہیں آیا، میں محمد دے جمال دا بھکھا وا، انہوں چک کے لیا میں ویکھن۔ میرے پیر باؤ نے فرمایا جیم جمال تیرے دم پوکھا، تے ہور لئی کچھ منگا خو دے دان مینو کلمے والا، اور نہیں کچھ منگا ہوں مو چھوٹا تے گل وڈیری عرض کریندا، سنگا ہوں دے دان عشق دا میرا کامل باہو، تے میں تن من اپنا رنگا ہوں۔ ماشاءاللہ سبحان اللہ۔ دے دان عشق دا کامل باہو، کہندا بابا جی انہوں نے بننے کلو۔ آخری جملہ باقی ذکر آئندہ جمعے۔ اچھا جی او عاشق جدو نبی دے چہرے نو ویکھیا تے زمین تے ڈگن لگا، ڈگن تو پہلو کہندا بابا جی آکھیں تے سونے دے پیراں نو ہاتھ لا لا، یہ آکھے بابا سونے دے پیراں نو ہاتھ لا لا، سجاد سجے بیر دے، کھبا ہاتھ کھبے بیر دے۔ اے جڑے والے چیخ ماری، چیخ مار کے کہندا لے او سونے حوالے رب دے، تے جندڑی جان بھی تیری میں کو جیت آؤ مالک توں، تے شرم رکھی ہن میری۔ زمین تے ڈگا، روح پرواز کر گئی۔ مولوی ابراہیم دلی دا کہندا ہے اے مصطفیٰ دا پہلا عاشق ہے، سب تو پہلا عاشق اے وے مصطفیٰ دا جڑا چہرہ ویکھ کے جان دے گیا۔ ہن جناب قاری شہباز سلطانی صاحب کو 2 شعر